کائنات والیو او اس غصے دی وجہ دے نال کئی گھر اجڑ گئے، اس غصے دی وجہ دے نال کئی گھر اندر طلاقاں ہو گئیاں، اس غصے دی وجہ نے لوگاں دے گھراں نو برباد کر چھڑیا۔ نہ بیوی دے اندر حوصلہ آئے، بیوی دا غصہ آیا طلاق لے کر کے چلی گئی، خامن دا غصہ آیا خامن نے طلاق دے چھڑی، گھراں دے گھر برباد ہو گئے۔ وجہ کیا ہے؟ غصہ ہے۔ یاریاں ٹوٹ گئیاں، وجہ کیا ہے؟ غصہ ہے۔ دکانداراں دیاں دکانداریاں برباد ہو گئیاں، کیا وجہ ہے؟ غصہ ہے۔ یاریاں دیاں یاریاں ٹوٹ گئیاں، وجہ کیا ہے؟ غصہ ہے۔ غصہ آیا گھراں دے گھر برباد کر دیتے، غصہ آیا غصے نے آ کر کے صحت نو بالکل بیکار کر چھڑیا۔ جدو بندے دے اندر غصہ آندا ہے بندہ بیمار ہو جاندا ہے، کدے ہارٹ اٹیک ہو جائے گا، کدے بندے نو شوگر ہو جائے گی، کدے بلڈ پریشر دا مریض ہو جائے گا۔ یہ وجہ کیا ہے؟ بلڈ پریشر وددا جا رہا ہے، شوگر ودتی جا رہی ہے، ہارٹ اٹیک ہو رہے ہیں۔ مین وجہ ہے غصہ۔ جدو انسان غصہ کرتا ہے نا بندے دی عقل خراب ہو جاندی ہے، عقل دے اتے پردہ پہ جاندہ ہے، بندے نو سمجھ ہی نہیں آندی میں کرنا کیا ہے کیا نہیں کرنا، بولنا کیا ہے بول کیا جاندہ ہے۔ فرمایا جدو بندے اتے غصہ جاندہ ہے ایمان دا نقصان ہوندہ ہے۔ اے دوسی سنیا نہیں ہوئے گا، لوگ گانا کر دینا ہے اوے کافرہ اوے کافرہ تو اے کام کر دیتا اوے کافرہ، اپنے آپ ہی فتوے لگائی جا رہا ہے، مسلمانوں نو کافر بنائی جا رہا ہے۔ اوے لعنتیا اوے تیرے اتے لعنتاں ہوڑ، کتے لعنتاں دیتی جا رہا ہے، کتے آپ ہی آپ لوگوں نو کافر بنائی جا رہا ہے۔ بنی اسرائیل دا واقعہ اپنے ذہن دے اندر رکھیا جے، دو بندے سن، ایک عبادت گزار ہے تے ایک بدبخت انسان ہے، برائیاں دی زندگی گزارن والا۔ اے نیکوکار کہنے لگیا تو کافر ہے، تو جنت دے اندر نہیں جا سکتا، تو جہنم دے اندر جائیں گا۔ میں قسم اٹھا کر کے کہہ رہا ہاں تو جنت دے اندر نہیں جائیں گا۔ اللہ نو ایک گل پسند نہ آئی، اللہ نو ایک گل گوارا نہ لگی۔ اللہ فرماندے نے اوے جنت دے جہنم دے اوے فیصلے کرن والے آ جا، میں رب نے تینو جہنمی بنا چھڑیا، اور جنوں تو جہنمی کہہ رہا سی میں انہوں جنتی بنا چھڑیا۔ اس سے اندر اسی پتہ نہیں کی بک جانے ہاں، مسلمانوں نو کافر بنا دینے ہاں۔ حالانکہ کتنی بڑی بات ہے ایک بندے نو کافر کہنا، دائرہ اسلام اندروں مطلب کہ اسی انہوں نکال چھڑیا، دائرہ اسلام اندروں اسی انہوں خارج کر دیتا، اور یہ ہر گھر اندر تقریباً گانا عام نے، کوئی فکر ہی کوئی نہیں، اے کافر کہنا لگی ہوندہ ہے تو انہوں نہیں پتا دائرہ اسلام اندروں نکلدا ہے تے پھر کافر بندا ہے۔ اللہ نو مشکل کشا نہیں مندا، او دی توحید اقرار نہیں کردا، پھر جا کر کے بندہ کافر بندا ہے۔ لہٰذا اج ہی توبہ کر لو، اللہ دے کولوں معافی منگن والے بن جاؤ، اپنی گالاں دے بھی جائزے لو، اسی کیڑے کیڑے الفاظ استعمال کر جانے ہاں۔ اے غصہ ہے جیڑا بندہ غصہ کردا ہے اے دی عقل دے اوتے پردہ پہ جاندا ہے، اے دی عقل خراب ہو جاندی ہے، پھر غصے دے اندر جو آئے گا وہی کرے گا۔ غصے دے اندر کیونکہ عقل جو مر گئی ہے، عقل دے اوتے پردہ پہ گیا ہے، غصہ آئے گا لوگوں نو قتل کر جائے گا، غصہ آئے گا لوگوں نو جناب والا لوگوں دے اوتے ظلم تے زیادتی کرے گا، غصہ آئے گا لوگوں دے اوتے ظلم کرے گا، لوگوں دے مال ہڑپ کر جائے گا، غصہ آئے گا لوگوں دے رقبے ہڑپ کر جائے گا، لوگوں دیا زمیناں ہڑپ کر جائے گا، غصہ آئے گا۔ ایک غصے نہیں تے سارے کم کرائے نا، اس واسطے کائنات والے ہو ایک غصے نو ختم کر دے ہو، اللہ رحمتاں برکتاں عطا کر دیں گے۔ حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے غلام نو مارے سن، پچھو میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آقا فرماندے نے اے ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ غصے دے اندر سن، تے غصے دے اندر پتہ نہ چلیا پیچھے کون آوازاں دے رہے آئے۔ جدو میرے محبوب پیغمبر علیہ السلام انہاں دے کول آئے، آ کر کے کہنے لگے ابو مسعود جان لے، غور و فکر کر لے، جی میں تو اپنے غلام نو ماری جا رہے ہیں،
یہ اتنے ظلم تے زیادتیاں کی جا رہا ہے۔ ایک ہستی ایسی ہے جیڑی تیرے اتنے قابو پان والی ہے، تیرے اتنے اختیار رکھن والی ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، یہ حساب دینا پے گا، یہ حساب دینے پین گے۔ ابو مسعود اینا ظلم کر لو جنہ کل برداشت کر سکو، اینا اے گل سنیے ہاتھ دے اندرو ڈنڈا گر جاندا ہے، کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، اللہ دے محبوب پیغمبر اج تو بعد میں انہوں نہیں ماراں گا، اب تو بعد میں کسے غلام دے نال زیادتیاں نہیں کراں گا۔ کائنات والیو میرے پیغمبر نے اپنے صحابہ نو بھی ہی تعلیم دیتی ہے، اپنے صحابہ نو بھی تلقین کیتی ہے، میرے صحابہ اپنے ماتحتاں دے اتے ظلم نہیں کرنا، جیڑے تواڈے ماتحت ہون، جیڑے لوگ مزدور ہون، جیڑے لوگ تواڈے غلام ہون، انہاں دے اتے ظلم تے زیادتیاں نہیں کرنیاں۔ مین وجہ کیا ہے؟ غصہ ہے۔ اللہ فرماندے نے جیڑا غصے نو پی جائے ساڈا محبوب ترین بندہ ہے، اسی اس بندے دے نال پیار کرنے آ، محبت کرنے آ۔ اس واسطے کائنات دے لوگو غصیاں نو بھی جایا کرو، لوگاں نو معاف کر دیا کرو۔ جے پچھلے دناں دے اندر ماڑا جیا رقبے دا روڑا بنیا، 8 بندے قتل ہو گئے، زمین اتھے ہی رہ گئی۔ اوے ساڈیاں زمیناں اے جدادہ مربے اتھے ہی رہ جان گے، اسی اکیلے جانا ہوئے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جس بندے نے ایک جان نو قتل کیتا، ایک بندے نو قتل کیتا، گویا کہ اس بندے نے ساری انسانیت دا قتل کر چھڑیا، سارے انساناں نو قتل کر چھوڑیا۔ کیوں؟ ساڈے دلاں دے اندروں میرے پیغمبر دا فرمان نکل گیا ہے، کیوں ساڈے دلاں دے اندروں میرے پیغمبر دا فرمان نکل گیا ہے۔ آؤ کائنات والیو اپنی اپنی صلاح کرو، اے غصے ناراضگیاں ایک دن ختم ہو جان گیاں۔ ادھر دیکھنا جنگ دا ویلا ہویا، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے اندر شریک ہوئے نے، تے جنگ دے اندر لڑدیاں ایک ایسا بندہ ہاتھ دے تھلے آیا، ایک ایسا بندہ قابو کر لیا جنہوں جناب والا حضرت اسامہ نے تلوار مار کر کے اے دی گردن اڑا چھڑیا۔ حالانکہ جدو تلوار نو دیکھیا اس بندے نے کلمہ پڑھ لیا، کلمہ پڑھ لیا، انہاں دے دل دے اندر آیا تلوار نو دیکھ کر کے انہیں کلمہ پڑھیا ہے، ڈر دی وجہ دے نال کلمہ پڑھ لیا، انہاں نے گردن اڑا دیتی ہے، گردن اڑا کر کے میرے محبوب پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے دسیا اے اللہ دے محبوب پیغمبر ہے حضرت اسامہ نے اج ایسا بندہ قتل کیتا ہے جن نے تلوار دے کر کے کلمہ پڑھ لیا۔ حضرت اسامہ نو لے آیا گیا، حضرت اسامہ کہنے لگے رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ انہیں تلوار دے کر کے کلمہ پڑھیا۔ آقا فرماندے نے اسامہ کیا تو دے دل دے اندر وڑ کر کے دیکھیا سی کہ تیرے ڈر دی وجہ دے نال انہیں کلمہ پڑھ لیا؟ اسامہ تو اچھا نہیں کیتا، تو انہوں قتل نہیں سی کرنا، جیڑا کلمہ پڑھ لے مطلب کہ انہوں قتل نہیں کیتا جاندہ، اوے جیڑا کلمہ پڑھ لے توحید دا اقرار کر لے اس بندے نو کون قتل کر دا ہے؟ اللہ دے محبوب پیغمبر دے صحابین ہیں، حالانکہ ہے دشمن لڑائی دے اندر آنے والا، لیکن تلوار دے کر کے کلمہ پڑھ لیا، کلمہ بھی پڑھ لیا۔ اللہ دے محبوب پیغمبر دے صحابی نے انہوں قتل کر چھوڑیا۔ اے اسامہ عرض کر دینے اس دن دے بعد میں بڑا شرمندہ ہویا، میں دل اندر سوچیا اے اسامہ تو اجے مسلمان ہی نہ ہوندا، تو ہن کلمہ پڑھ رہا، چلو تیرے پچھلے گناہ تے معاف کر دیتے جاندے۔ کائنات والے ہو اے دے اندروں سانو سبق یہ ملیا اگر ایک بندہ اپنی غلطی نو من لے تے سانو معاف کر دینا چاہیے، بندیاں دے اندر شرمندہ نہیں کرنا چاہیے، کچہریاں نہیں لگانیاں چاہیے، اوے ساڈے اندر ہمت ہونی چاہیے، ساڈے اندر حوصلہ ہونا چاہیے۔ ایک بندہ گل ہی کردا ہے، کیڑا بندہ فیر مار جاندا ہے، ایک بندہ زبان ہی تے استعمال کردا ہے، کیڑا بندہ فیر مار جاندا
चाहता है। फरमाया ये कह लगे मैं बड़ा शर्मिंदा होया, काश मैं अजे मुसलमान ही ना होया हुंदा, मैं अजे हुणी कलमा पढ़ करके मुसलमान बनया हुंदा। कायनात वाले हो जेड़ा भी फैसला करो ओदे तो पहले 100 मरतबा सोचो, अपना हाथ उठाओ किसी वाले उठाना चाहो ओदे तो पहले 100 मरतबा सोचो मैं हाथ उठा रहा, ये तो बाद मामला क्या बनेगा, ये तो बाद मेरे नाल क्या बनेगा, या मैं किसी की बात कर रहा हाँ ये मैं करते रहा हाँ, क्या ये गल मेरे पीछे तो नहीं आ जाएगी, कल नूं मैं जनाबे वाला इस गल अंदर फस ना जावा, इस ज्यादती अंदर मैं फस ना जावा। 1 मिनट का खिसकिया होया बंदा पूरी उम्र कैद हो जाता है। 1 मिनट का अगर 1 मिनट सोच ले तो गुस्से नूं खत्म कर दे, बंदे की जिंदगी बच जाती है, अजाब दे कोलों बंदा बच जाता है। लेकिन बगैर